الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله أمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے پڑھیں سب السلام تو والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارد و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر حدیعہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیریں لسان واجب القدر بزرگ و عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اج دی نورانی محفل پاک و سلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے جس دے اندر احکر میں حاضری دا شرف حاصل ہو رہا ہے. میرے مسلک دے معتبر علماء و ثنا خانان میرے سٹیج دی زینت میں تسی انہاں دا دیدار کر رہے ہو. میری مراد زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا مفتی محمد عامر سیفی صاحب دامت برکاتہم العالیہ واجب القدر علماء کرام. میں جنہاں دے ناماں تو واقف نہیں ساڈا عقیدہ اور ایمان ہے جنہاں دی محفل پاک وچ اسی حاضر ہاں او ساڈے ناماں تو واقف نہیں ساڈے کماں تو واقف
سے تو قبل نقابت دے فرائض نہایت ہی محترم و محتشم جناب حافظ الماس صاحب مدد اللہ العالی خوبصورت حاضری آپ نے پیش کی تھی. علماء دے خطابات بھی تساں سماعت کیتے. قبلہ سرحدی صاحب نے بہت خوبصورت کلام پڑھ کے ساڈے دلاں نور ایمان نال منور فرمایا. اللہ تعالیٰ انہاں دے علم و عمل عمر علم رزق اندر اللہ مزید برکات عطا فرمائے. میرے تو قبل زینۃ العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا فضل حنان صاحب عثمانی قادری دامت برکات ملالیہ دا وی پر مغز خطاب تسا سنیا. مسل کے حق اہل سنت و جماعت دی پہچان زینت علماء کرام حضرت علامہ مولانا اسرار منور صاحب سلطانی دامت برکات ملالیہ نے بھی خوبصورت بیان نال ساڈے دلاں محظوظ فرمایا. مجھ نہ چیز نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا. علماء دے خطابات تو بعد مجھ نہ چیز دا کچھ بھی بیان کرنا ہے. خوبصورت بیانات تو سماعت فرمائے نے. مینو حکم فرمایا قبلہ مفتی صاحب نے تو میں انہاں دے حکم دی پاسداری کردیا ہوا حسب وعدہ حضرات دے سامنے حاضر ہاں. جو کچھ میرے نالج اچ میں آپ حضرات دے گوش گزار کرنے دی کوشش کراں گا. دعا ہے کہ رب کائنات مینو حق کہنے دی سانو سب نو سن کے سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے. آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حمل جو لسا لا یشکا جلیسوہم. اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو اے محفلاں بد بختانی نہیں ہوندیاں بلکہ خوش بختانی ہوندیاں. تواڈے وچوں جڑے خوش بخت نے آکھو سبحان اللہ. اور اگر کوئی بد بخت نہ محافل وچ آ جائے وہ بھی بد بخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندا. اور بلا شبہ میں علماء دے قدماں نوں ہتھ لا کے ایک گل عرض کرن لگا کہ جن حضرات بھی اسی ذکر دی محفل وچ بیٹھے ہاں اے میرا ایمان ہے کہ ساڈے اٹھن تو پہلے اللہ نے ساڈے ساریاں دے پچھلے گناہ معاف فرما دینے. کیونکہ حدیث سرکار دی جدوں دو بندے آپس وچ ملدے نے تے میرے تے درود پڑھدے نے. دو بندے آپس وچ ملدے نے تے میرے تے درود پڑھدے نے. یعنی انج کہہ سکتے ہو کہ دو بندے آپس وچ بغل گیر ہون تے ذکر کرن میرا اللہ تعالی انہاں دے جفا چھڈن تو پہلے انہاں دے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دیندا. اے سرکار دے ذکر دی برکت ہے. تے جے دو بندے آپس وچ مل کے سرکار تے درود پڑھن یا ذکر کرن وہ آپس تو جدا ہوں تے انہاں دے پچھلے گناہ اللہ معاف کر چھڑتا ہے تے جتھے اینے بہ کے ذکر کردے ہوں گے. تو اے بڑے ہی خوبصورت لمحات نے جڑے اللہ اور اس دے رسول دی یاد وچ گزرتے. جو ہے تہاڈی خوبصورت لمحات. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کو کسی نے پوچھا حضور تہاڈی عمر کتنی ہے؟ آپ نے فرمایا 2 سال.
انہاں کہا حضور داڑی تھوڑی چٹی ہے تے عمر 2 سال آپ نے فرمایا میں وہ پچھلی عمر دی گل نہیں کرتا پیا وہ 2 سال میں بہترین اپنی عمر دا حصہ سمجھنا جڑا آل رسول دی بارگاہ وچ گزرے نے تے اللہ تے اللہ دے رسول دے ذکر وچ گزرے تو ایک کڈے لمحات خوبصورت نے ویسے بھی اللہ تو چن کے لے آندے تو پتا ہے چنے جڑے ہوں نے ہمیشہ تھوڑے ہی ہوں نے تساں پریشان نہیں ہونا سبحان اللہ ماشاء اللہ الحمد للہ دے کلمے جڑے نے اپنے اعمال کا ذخیرہ بنان واسطے تساں کہنا سبحان اللہ ماشاء اللہ حضرات قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زدیام آیا کریمہ دا کچھ حصہ آپ حضرات دی سامنے میں عرض کیتا ہے رب کائنات نے ارشاد فرمایا قل اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ان لوکاں کہہ دیو ان کنتم تحبون اللہ اگر تسی اللہ نال محبت کرنا چاہتے فتبعونی پس میری اتباع کرو یحببکم اللہ پھر اللہ تو اپنا محبوب آپ بنا لے گا بیبیاں دے بولن تے پابندی ہے بندیاں دے مردان دے بولن چے کوئی پابندی نہیں مہربانی کرو جڑے مرد بیٹھے سبحان اللہ اللہ اکبر فرنٹ سیٹ والے دا زیادہ حق بندا بولن دا فرنٹ سیٹ والا بندہ اگر سو جائے تے ڈرائیور تے کوئی بھروسہ نہیں اگر تسی چاہتے ہو گڈی سیدھی رہے تو سبحان اللہ کو قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم میں نہ لوکاں نوں کہہ دیو اگر تسی اللہ نال محبت کرنا چاہتے ہو اے جتنے لوگ اج دے اس محفل پاک میں سماعت کرنے واسطے آئے نے اے سارے دے سارے مشاہدے تے محتاج نے اونج کوئی بندہ کسی نال محبت نہیں کردا کوئی کسی دے خوبصورت چہرے ول ویکھ کے پیار کردا ہے کوئی کسی دیاں اکھاں ول ویکھ کے پیار کردا ہے کوئی کسی دی بولی سن کے پیار کردا ہے کوئی کسی دے نرم نرم ہتھاں ول ویکھ کے پیار کردا ہے اللہ تیرے نال کیویں پیار کیتا جائے تو چہرے تو پاک ہے اکھاں تو پاک ہے ہتھاں تو پاک ہے زبان تو پاک ہے فرمایا چہرے تو پاک ہاں وجہ اللہ دے چہرے والا بنایا اکھاں تو پاک ہاں عین اللہ دیاں اکھاں والا بنایا زبان تو پاک ہاں لسان اللہ دی زبان والا بنایا ہتھاں تو پاک ہاں ید اللہ دے ہتھاں والا بنایا سن لو لوگو جیڑا جیڑا میرے محبوب نال پیار کرے گا میں رب او دے نال پیار کرے گا بہت سارے لوگ نے جڑے کہندے یہاں لفظ تو فتبعونی ہے پس میری اتباع کرو جد لفظ فتبعونی یہاں محبت رسول کا تو ذکر ہی نہیں ایک ہوتی ہے اطاعت اور ایک ہوتی ہے اتباع اطاعت دا معنی میں پیروی تے اتباع دا معنی میں پیروی لیکن فرق ہے اطاعت اس پیروی نو کہندے نے کہ جو رسول فرمائے او کرنا اتباع کہندے نے جو کرے او کرنا نہیں سمجھ آئی اطاعت و پیروی ہے جدے وچ بعض اوقات دل دی مرضی شامل نہیں ہوتی مثلا ملک دا حاکم بہت سارے بندے انہوں اندرونی طور تے پسند نہیں کردے لیکن چونکہ وہ حاکم وقت تے وہ دی اطاعت کرنا ساڈی مجبوری دل مننے یا نہ مننے
جڑے قوانین انہیں ساڑھے تے لاگو کر دیتے ہیں انہا قوانین نو مننا ساڑھے تے لازم ہیں وہ حاکم وقت ہے یہ ساڑھی مجبوری ہے اندروں کوئی بندہ انہوں تسلیم کرے یا نہ کرے لیکن اتباع اس پیروی نو کہندے نے جتے پچھے چلنا ہے او دا پیار دل لے چونا ضروری ہے جو ہے اسے واسطے رب کائنات نے لفظ فتبعونی فرمایا پس میری اتباع کرو ہر کام تے کسے نو رول ماڈل بنانا یہ اودو ہی بندا ہے جدوں پیار دل وچ ہو نہیں سمجھ آئی تو اوکھیاں گلاں نے ہو سکدا میں واقعے بیان کراں گا تے پھر تو سبحان اللہ کی تو سرکار پوری کائنات دے رول ماڈل نے جن نے پیچھے لگنا ہے جن نے اتباع کرنی ہے وہ دے دل وچ پیار ہوئے گا تے وہ ہر گل وچ پیر بھی کرے گا اللہ اکبر فرمایا فتبعونی بس میری اتباع کرو میں سے ذمن قرآن پاک دوسری آیا کریمہ آپ حضرات کی خدمت چرز کرنا چاہنا رب کائنات نے فرمایا ما قدر اللہ حق قدری اے محبوب اینا لوکا میری اونج قدر نہیں کیتی جی میں کرنی چاہی دی امت مصطفیٰ دا اے بڑا بڑا اعتراض ہے اللہ دا امت مصطفیٰ نبی پاک دی امت تے بہت بڑا اعتراض ما قدر اللہ کا قدر محبوب ہے نا میری اونج قدر نہیں کی تیجی میں کرنی چاہی دی میں مثال دین لگا توجہ کرے میں کروں اس نیت نال چلنا کہ میں قبلہ مفتی صاحب نو ملنا ہے انہاں نو نہ ملا کسے ہور جگہ تو ہو کے واپس چلا جاواں تے قبلہ دے کسے مرید نو مل کے میں کہاں یار میں مفتی صاحب کول گیا سا جویں انہاں نو میری قدر کرنی چاہی دی سی اونج نہیں کیتی او مینوں فون کر کے کہن گے شاہ جی جے تو میرے کول آوندا پھر میں تیری قدر نہ کردا تے تو اعتراض بھی کردا تے جدوں تو میرے کول آیا ہی نہیں تیری قدر کیویں کراں اللہ فرماتا ما قدر اللہ حق قدر ہی اے پیارے اینا لوکاں میری اونج قدر نہیں کیتی جے میں کرنی چاہی دی سی اسی سارے جنے رل کے رب دی بار کے چرز کریے مولا تو ساڈے کول آیا فرمایا جدے چہرے نو وجہ اللہ بنایا جدیاں اکھاں نو عین اللہ بنایا جدی زبان نو لسان اللہ بنایا جدی ہتھاں نو ید اللہ بنایا اور میں سن لو لوگو جیڑا میرے مصطفیٰ دی قدر نہیں کردا وہ میں رب دی قدر نہیں کردا تو ایتھے بھی قدر مصطفیٰ دا ذکر اگے فرمایا میرے آقا معراج تے تشریف لے گئے فرمایا وہی لامکان کے مکی ہوئے سر عرش تخت نشین ہوئے یہ نبی ہیں جن کے ہیں یہ مکان وہ خدا ہے جس کا مکان نہیں آقا گئے لامکان تے اللہ فرماندا دانا فتد اللہ فکان قاب قوسین او ادنا کنا فاصلہ تمام تے دو کونے یا ایدے نالوں کٹ میرے آقا تے لامکان تے گئے اللہ لا مکان تے صد کے مکانی شیواں دا ذکر کیوں کر رہے بھائی کمان دا تعلق تے مکان نالے میرے آقا لا مکان تے گئے او دی مثال عرض کر لگا ساڈے مجمع وچ سفید داڑیاں والے بزرگ بیٹھے نے اللہ انہاں دا سایہ ساڈے سراں تے تا دم زیست قائم فرمائے اج تو 50-60 سال پیچھے چلے جاؤ ہن تے ساڈے وچوں محبتاں مک گئیاں نے اودوں جدوں دو بندے آپس وچ دوستی کردے سن تے پگ نال پگ وٹاندے سن تے اپنی اولاد نوں کہندے سن او خبردار اے تہاڈا چاچا لگدا جی
اساں پگ وٹائی ہے سن لو آج تو بعد جڑا ایدا سجن اسی اودے سجن جڑا ایدا دشمن اسی اودے دشمن جڑا ایدے نال پیار کرے گا اسی اودے نال پیار کران گے رب کائنات نے محبوب نو لا مکان تے بلایا تے محبوب دے شہر دا ذکر کیتا دستور مدینہ دا ذکر کیتا دو قبیلے آپس وچ صلح کر دے سن انہاں دوواں قبیلیاں دے سردار رل کے کمانا چوں تیر چھڑ دے سن تے اپنے ساتھیاں نوں آندے سن اج تو بعد اسی اک ہو گئے ہاں جڑا انہاں نال پیار کرے گا اسی انہاں نال پیار کران گے جڑے انہاں دے دشمن نے اسی انہاں دے دشمناں جڑے انہاں دے سجن اسی انہاں دے سجن جڑا انہاں نال پیار کرے گا اسی انہاں نال پیار کران گے اللہ فرمایا محبوبا ایتھے سد کے دسنا چاہنا جڑا تیرے نال محبت کرے گا میں رب اودے نال محبت کراں گا تصور باندھ کر دل میں تمہارا یا رسول اللہ خدا کا کر لیا اس نے نظارا یا رسول اللہ خدا کا وہ نہیں ہوتا خدا اس کا نہیں ہوتا جسے ہونا نہیں آتا تمہارا یا رسول اللہ خدا کا وہ نہیں ہوتا خدا اس کا نہیں ہوتا جسے ہونا نہیں آتا تمہارا یا رسول اللہ جو تیرا نہیں میں ہودا نہیں ایتھے بھی رب کائنات نے محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذکر کیا بہت سارے لوگ ایسے نے جڑے نمازاں تے بڑیاں پڑھ دین لیکن ادب مصطفیٰ دل وچ نہیں رب کعبہ دی قسم قیامت والے دن اودیاں نمازاں اودے منہ تے ماریاں جان گیاں جڑیاں ادب مصطفیٰ اور محبت مصطفیٰ تو خالی ساڈا عقیدہ ایمان ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا او نبی پاک دی سنتاں تے عمل نہیں کردا نبی نال محبت کرن والا نہیں اپنے دعوے چ سچا نہیں کیونکہ پیار تقاضا کردا ہے کہ محبوب نال بھی پیار کیتا جائے تے محبوب دیاں اداواں نال بھی پیار کیتا جائے اگر اداواں نال پیار نہیں تے پھر محبوب نال بھی پیار نہیں میں مسلم شریف دی حدیث مبارکہ عرض کر لگا جڑی پہلے گل میں کیتی ہے کہ لوگ کہندے نے جی تسی ادب محبت دا بڑا ذکر کردے ہو لیکن عبادات والے پاسے ذرا تہاڈا ہاتھ ہاوڑا ہے میں کہ جس دل وچ ایمان موجود ہوئے اللہ انہوں عملاں دی توفیق عطا فرما دیندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ غلام آیا عرض کیتی حضور قیامت کدوں آنی آقا فرمایا ما دتلھا او قیامت دے متعلق پوچھن والے تو تیاری کی کیتی ہے عرض کردا ما دتلھا من کثیر صلوات ولا صوم ولا صدقات ولا کنی او حب اللہ ورسولہ ما دتلھا من کثیر صلوات ولا صوم ولا صدقات ولا کنی احب اللہ ورسولہ عرض کیتی آقا نہ بہتیاں نمازاں پڑھیاں نہ بہتے صدقے کیتے نہ بہتے روزے رکھے ہو سکدا اے نبی پاک دا او غلام لوکی سمجھدے ہون پتہ نہیں نماز پڑھدا رہیا کہ نہیں پتہ نہیں صدقے کردا رہیا کہ نہیں پتہ نہیں روزے رکھدا رہیا کہ نہیں اے نبی پاک دا او غلام ہے جدیاں نمازاں تے اللہ دے رسول ناز کرے جدے صدقیاں تے اللہ دے رسول ناز کرے جدے روزیاں تے اللہ دے رسول ناز کرے عرض کیتی آقا نمازاں وی پڑیاں نے صدقے وی کیتے نے روزے وی رکھے نے پر کسے عمل تے بھروسہ نہیں ایک کوئی عمل ہے بلا کنی اوہے بلا ورسولہ اللہ دے رسول نال پیار کیتا عمل کی اللہ دے رسول نال محبت کیتی میرے آقا نے انہوں یہ نہیں آکھیا کہ تو پیار تے فوکس کر کے بہ گیا نمازاں تو پڑھیاں نے پر بھروسہ ہی نہیں رکھیا صدقے کیتے نہیں تے بھروسہ ہی نہیں رکھیا روزے رکھے تے بھروسہ ہی نہیں رکھیا
تو صرف ساڑی محبت تے فوکس کر کے بہ گیا. میرے آقا یہ نہیں فرمایا, آقا مسکرا کے فرمایا المرء مع من احبا. دنیا میں جس سے محبت کرو گے نا قیامت والے دن اسی کے ساتھ ہی اٹھائے جاؤ گے. اے ہن جڑا لفظ آکھیا نا المرء مع من احبا, دنیا میں جس سے محبت ہوگی قیامت کے دن اسی کے ساتھ ہوگی. یہ گل سانو دس دیے پہ ساڈی محبت رسول اللہ نال ہونی چاہیے, کیونکہ اگر کسی برے نال محبت ہوئے گی تو پھر ساڈا حشر چنگا نہیں. غلام کہندا ہے سنتے ہیں کہ محشر میں, سنتے ہیں کہ محشر میں بس ان کی رسائی ہے, سنتے ہیں کہ محشر میں بس ان کی رسائی ہے, گر ان کی رسائی ہے تو پھر اپنی بنے آئی ہے, ان کی رسائی ہے تو پھر اپنی بنے آئی ہے, ان کی رسائی ہے. اگر حضور تہاڈا سارا کچھ اوتھے وے تے پھر ساڈی تے بنی بنائی ہے حضور, اسی تے پھر بخشے ہاں. اور اسے گل نوں اسے زمن ہے یا رسول اللہ یا رسول اللہ زندہ باد. اس سے ضمن حضرت صوبان رضی اللہ تعالی عنہ آپ کے متعلق حضرت شیخ محقق نے ایک گل فرمائی مدارج کے اندر. آپ فرمان دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام اپنے گھر وچ بیٹھے ہوئے نے, سوچ دے پئے نے کہ جدوں دیدار دی لوڑ پوے تے دوڑ کے جا کے آقا دا دیدار کر کے آ جانے ہاں, قیامت والے دن کی بنے گا, آقا دی ذات مقام محمود تے اسی جنت تے چدنا مقام تے, آقا جنت تے چالا مقام تے, اوتھے دید کیویں ہوے گی, اوتھے عید کیویں ہوے گی. غلام دیاں اکھاں وچ اتھرو آ گئے, کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں, کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں, کسی کا عمر بھر رونا یوں ہی بے کار جاتا ہے. حضرات دی مکان غلام رون لگ پیا تے روندا روندا یہ سوچن لگ پیا ایتھے جدوں دید دی لوڑ پیندی ہے او دوڑ کے جانے ہاں, آقا دی بارگاہ چ جا کے دید کر کے آ جانے ہاں, اوتھے کی بنے گا, آقا جنت چدنا مقام تے اسی جنت چ ادنا مقام تے آقا اعلی مقام تے, اوتھے عید کیویں ہوے گی, عید کیویں ہوے گی. غلام دی آنکھاں میں جترو آ گئے, حضرات دل نے سوچ آ گئی, آقا تے اجے موجود نے, آقا دی بارگاہ چ جا عرض کر لے سرکار موجود نے, دستگیری فرما دین گے. حضرات دی مکار تو جو کرو, غلام روندا روندا آقا دی بارگاہ ول چلیا, آقا نے غلام دا رونا ویکھیا, آقا اٹھ کے کھڑے ہو گئے, آقا فرمایا غلاما او رونا کیوں ہے, عرض کیتی آقا روئی دے اوتھے وے جتھے کوئی ویکھن والا, آقا ناز اوتھے کری دے نے جتھے ناز بردار ہوئے, آقا تواڈی شان آلا, آقا تواڈا مقام آلا, آقا تواڈی شان آلا, رویا اس واسطے ہاں جدو پیاس دی لوڑ پیندی ہے دید دی پیاس لگے تواڈی بارگاہ چا جانے ہاں, قیامت والے دن کی بنے گا تسی جنت چالا مقام تے اسی جنت چدنا مقام تے, آقا اوتھے دید کیویں ہوئے گی, عید کیویں
کیویں ہوئے گی؟ آقا فرمایا غلاما اگر اے ہوئی کہ سوچ کے اور روئی جانا ہے اتھروں صاف کر لے، اگر اے تھے ساڑے نڑ وہ پیار کیتا ہی وہ تھے بھی ساڑے نڑ ہوئی، ساڈے نال محبت کیتی ہے تے قیامت والے دن وی تو ساڈے نال ہی ہوے۔ پتہ چلیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال جیڑا بندہ دنیا تے محبت کردا ہے آقا دے فرمان دے مطابق وہ قیامت والے دن سرکار دے پہلو وچ ہوے گا۔ لیکن اسیاں توجہ ہے، اسیاں سنی سمجھوتے کر جانے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا مثل مومن کیڑا درخت ہے؟ صحابہ عرض کر دینے اللہ تے اللہ دے رسول بہتر جاندے۔ آقا فرمایا کھجور دا درخت مثل مومن حضورو کس طرح؟ فرمایا ہر درخت دے پتے موسم نہ سمجھوتا کر کے تنے دا ساتھ چھڑ دے دے، موسم خزاں دا آ جائے پتے جھڑ جاندے، اوے بارش آ جان پتے جھڑ جاندے، لیکن کھجور دے درخت دے پتے کسے موسم نہ سمجھوتا نہیں کردے، سوکتے جاندے پر تنے دا ساتھ نہیں چھڑ دے۔ ایسے طرح مومن ہے، اوے برتے جائے گا پر اودے دل وچوں ساڈا پیار نہیں جاندا۔ مومن مرتے جائے گا پر اودے دل وچوں ساڈی محبت نہیں جا سکدی۔ ایمان ہونا بھی ایسا ہی چاہیے، کدی پج کے بندہ اس فصلے بڑھ جائے کدی اس فصلے بڑھ جائے، یہ عقیدہ تو نہیں ہے۔ اگر اللہ تے اللہ دے رسول دا دشمن باپ ہے تے باپ چھڑ دیو، اگر پرا ہے تے پرا چھڑ دیو، اگر پتر ہے تے پتر چھڑ دیو، اگر قبیلہ ہے تے قبیلہ چھڑ دیو، خاندان ہے تے خاندان چھڑ دیو، کوئی سمجھوتا اللہ اور اس کے رسول دے پیار وچ نہیں ہونا چاہیے، کیونکہ صحابہ کوئی سمجھوتا کیتا ہی نہیں۔ صحابہ کی بات نہیں کرتا، میں غازی ممتاز حسین قادری کی بات کر لیتا ہوں۔ کسے پوچھے تو سلمان تاثیر نو کیوں ماریا؟ تیرا ہوتا مذہب ایک سی۔ فرمایا بکواس بند، اوہ میرا ہوتا مذہب ایک ہوتا، میں کدی نہ ماردا، وہ گستاخ رسول سی، میں آج کے رسول ثابت کر دیتا ہے۔ اللہ اور اس کے رسول دی محبت اگے کوئی سمجھوتا نہیں۔ حضرت ابو بکر صدیق پاک نے کی سمجھوتا کیتا ہے؟ باپ نے نبی دا گلہ کیتا منہ تے چنڈ ماری، نبی پاک نے فرمایا باپ تے منہ تے چنڈ ماری، عرض کیتی آقا تلوار نہیں سی تے گردن قلم کر دیتا، حضور تیرا گستاخ مینوں ایک ککھ وی چنگا نہیں لگدا۔ انہاں نے آکھیا ابا جی نے تے ادب کرا، سکا پتر کہندا بابا ترے واری تلوار دی تے تھلے آیو تے باپ سمجھ کے چھڈیا، فرمایا تو تے باپ سمجھ کے چھڈیا، اگر میری تلوار تھلے ایک باری آ جاندا کدی پتر سمجھ کے معاف نہ کردا، دین دا دشمن سمجھ کے ٹکڑے کر کے نبی دے قدمے ڈھیر لا دے۔ انہاں نہیں آکھیا پتر ہے تے میں محبت دا پہلو دل وچ رکھاں، نبی دی ذات نو مقدم رکھیا، باقی ہر شے نو مؤخر رکھیا۔ یہ ایمان ہے۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے جلیل القدر غلام حضرات جنگ وچ گئے، سامنے باپ آ گیا، کہندا بیٹے میں تیرا باپ ہاں۔ فرمایا باپ نہیں، دشمن بن کے سامنے آ گیا، یا کلمہ پڑھ لے تے یا دوڑ جا۔ انہیں آکھیا جے کلمہ پڑھا تے لوکی گلاں کرن گے، جے دوڑ گیا تے لوکاں کھڑے ہیں۔ باپ بیٹے کولوں ڈر کے نس گیا، میں تیرے نال جنگ کراں گا۔ حضرات لڑدیاں لڑدیاں اوئے باپ قتل ہویا، غلام آقا دی بار گئے جا گئے، آقا فرمایا غلام اوئے باپ قتل کیتا ہی، عرض کیتی آقا باپ نہیں ماریا دشمن ماریا ہے، رب کعبہ دی قسم ہے آقا باپ دی لوڑ نہیں آپ دی لوڑ۔ باپ نہیں چاہیے تھا تسی چاہیے۔ اب بتاؤ نبی پاک دا غلام تے اپنے ابے نو اگر ابا نبی دا دشمن ہے اونوں مارن لگیا دریغ نہیں کردا، پھر کتنا پیار مصطفیٰ نال کردے ہون گے۔ عشق سچا نصیب ہے عاشقاں دا، عاشق عشق سرور نال
सजदा है उसूली चढ़ जाना पेट खोलना ना तख्तादार मंसूर नल सजदा है रात सजदी है नाल उतारियां दे दिन सूरज दे नूर नल सजदा है मैं मुकदी गल मुका देवां मैं मुकदी गल मुका देवां ये सारा जग ते हुजूर नल सजदा मैं मुकदी गल मुका देवां ये सारा जग ते हुजूर नल सजदा نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے اگر سرکار دی محبت اگے کسے نال سمجھوتا نہیں کر دے تو پھر بتاؤ ان کے پیار کا لیول کیا ہوگا مینوں ایک بندہ کہندا نہیں جی ویکھو نا ساڈے پیچھے لگو ساڈا راہ چنگا ہے میں کہ تواڈے پیچھے لگ جانے موک مکا کرو کہندا کی میں کہ وعدہ کرو مرن تو بعد قبراں تے آو گے کہندا نہیں جی اوتے جانا ناجائز ہے تے میں کہ وچ جانا مولوی جی اتنے جانا ناجائز ہے تے وچ جانا کیویں جائز ہے تیرا پلہ کیویں پھڑ لئی جڑا مرن تو بعد قبراں اتنے جان دا وعدہ نہیں کردا او ساکا دا پلہ کیویں چھڑ دئیے جن نے قبراں وچ وی آ جان حشر وچ وی آ کیونکہ جڑے کہندے سی مران گے او نال تیرے اج اوناں وی با زیاں ہاریاں نے جڑے تک دے سن میں دنے راتی اج اوناں وی باریاں ماریاں نے او جدوں خزاں نے گلشن وچ او بال کھولے پنچھی اڈ گئے مار او ڈاریاں نے محمد پوٹیا جھوٹا نہیں ہو او جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں محمد پوٹیا جھوٹا نہیں ہو او جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں حضرات نیوکار نبی پاک دے غلام سرکار دی محبت وچ کوئی سمجھوتا نہیں کر دے حضرات نیوکار کوئی آ جائے نبی دا دشمن آ جائے او جان تے دے دیندے نے کدی پیار وچ کدی محبت وچ انہاں سمجھوتا نہیں کیتا بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی حرمے پا کے جدا نا حضرت ام حبیبہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ہمشیر جناب ابو سفیان دی بیٹی ہے اودوں دی گل کرن لگا جدوں ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا باپ بیٹے نوں ملن واسطے جاندا ہے اگے آقا دا بسترا وچ آئے باپ بسترے تے بیٹھن لگا تین بسترا تھلیوں کھچ لیا باپ حیران ہے پریشان ہے کہندا بیٹی ایک گل دا جواب دے دے بسترا میرے قابل نہیں یا میں بسترے دے قابل نہیں تی بول کے کہندی ہے اے بابا پانے تو میرا باپ ہے پر تو مشرک ہے انما المشرک ہونا نجس مشرک پلیت ہوندا ہے اے بابا تو پلیت ہے اے اس پاک ذات دا بستر آئے جدے پیرانو اللہ دا عرش ترس دا پیار بابا اس پاک ذات دا بستر ہے جدے پیرانو اللہ دا عرش بھی ترس دا ہے اب کہو 450 کلومیٹر دا فاصلہ طے کر کے باپ بیٹی نوں ملن واسطے آیا ہے تے جے تی بسترہ وشیا رہن دیندی تے پھر کیڑی گل سی ایک انہوں نبی دی محبت نوں مقدم رکھیا باقی ہر شے نوں مؤخر رکھیا نبی دے پیار وچ کوئی سمجھوتا نہیں حالانکہ باپ آیا 450 کلومیٹر تو چل کے اے محبت اے پیار ہے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں کلمہ حق بولیا سرکار اعلان فرمایا تے لوکی میرے آقا دی جان دے دشمن بن گئے تسی او ساری کنڈیشن نو جان دے جو حالات سن سرکار نو لوگ پتھر بھی مار دے رہن رستے اندر کنڈے بھی بچھان دے رہن سرکار دے رستے روک دے رہن میرے آقا علیہ السلام دین دی تبلیغ نہیں چھوڑی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو پہلے غلام نے جنا مصطفیٰ دے دست مبارک دے اسلام قبول فرمایا جدو کلمہ پڑھ لیا نا ایک دن آقا دی بارگاہ بیٹھے نے کیونکہ عبادات لوک کے دارے ارکم وچ کردے سن لوگ جان دے دشمن سن کھلم کھلا عبادت کرن دی بھی اجازت نہیں ایک دن عرض کیتی حضرت ابو بکر پاک نے حضور اجازت دیو تے مکے دے چوک وچ کھلو کے کھلم کھلا لوکاں نوں تبلیغ کرنے جس ہستی دی میں گل کر رہا نقش بندیاں دا پیر ہے تسی ہولی آکھ دیو سبحان اللہ ہیں اللہ اکبر یہ صدیق ہے صدیق ایک ہوتا صادق ایک ہوتا صدیق صادق وہ ہوتا ہے کہ جو واقعہ اپنی آنکھ سے دیکھے اس کو اسی طرح بیان کرے سچ بیان کرے یہ ہے صادق اور صدیق وہ ہوتا ہے کہ جو کہہ دے اللہ اس کو سچ فرما دے یہ صادق اور صدیق کی پہچان ہے اور حضرت ابو بکر صدیق ہیں اور یہ لقب کسی اور نے نہیں دیا نبیوں کے سلطان نے دیا عرض کیتی آقا اجازت ہوئے تے مکے دے چوک وچ کھلو کے دین دی تبلیغ کریے آقا فرمایا ابو بکر حالات ٹھیک نہیں عرض کیتی آقا تسی اجازت دیو تواڈے دل وچ ہوئے گا پتہ نہیں اے لوگ جڑے نے اے ظلم و ستم کرن گے آقا کن تم خیر امتن اخرجت للناس آقا میرا تے ایمان اے وے جڑا تیرا ہو جائے او زمانے نالوں اعلی ہو جاندا میرا ایمان ہے جڑا تہاڈا ہو گیا تے زمانے نال والا ہو گیا تے پھر انہاں کولوں ڈریے کافراں کولوں آقا نے فرمایا چلو ابو بکر ٹھیک ہے اگر توں کہنا ہے تے ناز کرنا ہے چل میں بھی تیرے نال چلنا حضرات حضرت ابو بکر بھی نال نبی پاک ایک پتھر تے کھلو گئے آقا فرمایا لوگو میرا بچپن تواڈے وچ گزریا لڑکپن تواڈے وچ گزریا میری 40 سالہ زندگی دی کتاب تواڈے سامنے اگر کوئی صفحہ داغدار ہے میرے سامنے کرو بیک زبان سارے بولے ای انتا مینو صادق یا محمد تسی اماندار بھی ہو تسی سچے بھی ہو حضرات دی وقار میرے آقا فرمایا یہ پچھلی زندگی میں کدی جھوٹ نہیں بولیا اج بھی سچ پیا بولنا اوے کلمہ پڑھو مسلمان ہو جا دعوت دے دیتی آقا نے دعوت دے دیتی کلمہ پڑھو مسلمان ہو جا انہوں نے جدو کلمے دے لفظ سنے تو انہوں نے تائے چڑھ گیا انہوں نے کہا اس واسطے کٹھے کیتا سی سن اے تبلیغ واسطے کٹھے کیتا سن انہوں نے پتھر پھڑ لے تو پتھر مارنے شروع کر دیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے سرکار دے نال سن آپ نے کی کیتا سرکار نے دوڑ کے اتے گئے تے سرکار نے اپنے جسم دے تھلے لکا لیا ہن حضرات پتھر سجے آؤں جسم سجے آ گیا پتھر کھبے آیا جسم کھبے آ گیا پتھر سجے آیا جسم سجے پتھر کھبے آیا جسم کھبے پتھر جدر آؤں ابو بکر پاک دا جسم ادھر ہو جاند ہے حضرات دی مکار توجہ کرو رب کعبہ دی قسم ہے او جننے زخم آئے ابو بکر پاک دے جسم تے آئے نے آقا دے جسم تے ایک زخم لگن نہیں دیتا ایک زخم بھی نہیں لگن دیتا ہون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے انہا ماریا کہ اگر آپ دے خاندان والے ہوتے نہ ہوں دے تو آپ نو قتل کر کے چلے جاندے
آپ زخمہ دی تاب نہ لیا سکے تو بے ہوش ہو گئے خاندان والے چک کے لے آئے حضرات تین دن گزرن تو بعد حضرت ابو بکر پاک نے جدوں اکھاں کھولیاں تے ماں سامنے بیٹھی ہے وہ دوڑ کے آ گئی آ کے کہندی ہے بیٹا میں پانی لے کے آواں آکھے اماں پانی نہیں پینا پہلا دس میرے آقا دا کی حال میں پترا ترے دن گزر گئے پھر روٹی نہیں کھادی آکھے اماں روٹی دی لوڑ نہیں پہلا دس میرے آقا دا کی حال ہے ماں کہندی ہے پترا کدے والوں سوال کرنا جدے پیچھے اینی مار پئی آ اگر تیرے خاندان والے پیچھے نہ آئیں دے وہ تینوں قتل کر کے چلے جان دے آکھیا اماں چپ کر جا عشق دیاں رمضان تو نہیں جان دی میں جان ماں کیونکہ عشق دیاں اگا نہیں ہوں اے لائیاں جاندیاں عشق دیاں اگا نہیں ہوں لائیاں جاندیاں او لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں عشق دیاں اگا نہیں ہوں او لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں اکھے اماں عشق دی رمضان میں جاننا اماں تو نہیں جان دی ماں کہندی ہے پترا کی کہنا چاہنا اکھے اماں جے تو نال نہیں جانا تے میں آپے چلا جانا جدوں چار پائی تو اٹھ کے بیٹھے نے ماں کہندی ہے پترا وے زخم لگے نہیں ہنے زخم کھل جان گے وے پترا حکیم آ جاندا ہے ہنے طبیب آ جاندا ہے وے پٹیاں کرے گا زخم ٹھیک ہو جان گے مرہم لگے گی زخم ٹھیک ہو جان گے اکھے اماں چپ کر جا کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں اے کیونکہ جن درد دتا او دیوے دوا میں مریض ہوماں او طبیب ہوے جنے درد دتا او دیوے دوا مریض ہوماں او طبیب ہوے جند نکلے یار دے قدماں وچ جند نکلے یار دے قدماں وچ او جدوں نکلے حبیب قریب ہوئے جند نکلے یار دے قدماں وچ جدوں نکلے حبیب قریب ہوئے حضرات ماں مجبور ہو گئی تے پتر نو لے کے جدوں نبی پاک دی بارگاہ وچ گئی ہے حضرات آقا نے ابو بکر نو آندیاں ویکھیا آقا اٹھ کے کھڑے ہو گئے آقا فرمایا ابو بکر تیرا کی حال ہے محب مجبور نہیں ہوندا کہ محبوب کولوں محبوب مجبور نہیں ہوندا محب کولوں پوچھے تیرا کی حال ہے مجبوری محب دی ہے وہ محبوب کولو پوچھے محبوب دی نہیں محبوب تے ناز والا ہوندا نخرے والا ہوندا اودے چ ناز نہ ہوئے تے محبوب ہی نہیں تے ذرا سوچو ہاں سٹاں لگیاں ہون تے محبوب ہی اٹھ کے پوچھ لے تیرا کی حال ہے تے پھر کو سٹ یاد رہ جاندی حضرات کالے سلام اٹھ کے کھڑے ہو گئے آقا فرمایا ابو بکر تیرا کی حال ہے حضرات اکھاں وچ چتھرو آ گئے عرض کیتی آقا جے تسی ٹھیک ہو مینوں کچھ نہیں ہویا جے تسی سلامت ہو مینوں کچھ نہیں ہویا آقا فرمایا ابو بکر میں تینوں دسیا سی اے لوکی ساڈی جان دے دشمن نے جڑا ساڈے نال او لا لیندا اے اے لوکی او دے مخالف ہو جاندے عرض کیتی آقا ابو بکر دے تے دل دی نیت ہوے سر میرا ہوے در تیرا ہو سر میرا ہوئے در تیرا ہوئے آلہ حضرت امام آل سنت آپ نے بڑی پیاری گل کی دیئے آپ نے فرمایا دل ہے وہ دل ہے
دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا, دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا, سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا, سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا, سر ہے وہ سر. حضرات کی وقار توجہ کرو, یہ پیار والے نے, یہ نبی پاک نال محبت کرنے والے, رب کعبہ دی قسم ہے انہاں نبی پاک دے حوالے نال کوئی سمجھوتا نہیں کیتا. او جان چاندی تے جائے مصطفیٰ دا ایمان نہ جائے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, عظمت و شان مصطفیٰ, محفل میلاد مصطفیٰ, نعرہ حیدری. غازی علم الدین شہید رحمت اللہ علیہ, آپ دے متعلق مشہور ہے کہ آپ نے اتوں ویکھ کے بھی قرآن نہیں سی پڑھیا, ناظرہ بھی نہیں سی پڑھیا. تھوڑی توجہ ہے میرے والے. اللہ اکبر کبیرہ. اللہ دا قرآن کہندا ہے وَقَعَيِّم مِن نَبِيٍ قَاتَلَ مَعْهُ رِبِّيُّونَ كَثِير. کچھ اللہ دے وی نیک بندے ہیں جڑے نبی تو اپنی جانا وار دیندے, توجہ ہے تھوڑی. وہ ربانیین نے, انہاں دا وی بڑا مقام, جڑے رسول تو قتل ہو جان. میں تھوڑی توجہ ایک پاسے ول کرانا چاہنا, توجہ کرے جی. اللہ کرے پھر جملہ سن کے تسی کنی سبحان اللہ آخ دیو توجہ نال سنو گے. تو پھر ایک دربار توجہ کرے جی, لاہور چ بڑی ہے تے مینارے پاکستان تو تھوڑا جا اگے جائیے تے ایک دربار ہے جنوں داتا علی حجویری آخدے. میں اس دربار تے حاضری دتی, رب کعبہ دی قسم کوئی ایک واری نہیں بڑی باری میں اتھے حاضری دتی. ایسی روحانیت سی کہ بندے دا دل کیف و مستی اچ مسرور ہو جاندا. دن رات قرآن پڑھیا جا رہا اس دربار, دن رات ذکر اذکار ہو رہا, بڑیاں رحمتاں وسدیاں نے اللہ دیاں. اتھے اودی وجہ کی ہے, ان اولیاؤہ الا المتقون, ولی ہوتا وہ ہے جو تقوی والا ہو. انہوں نے اللہ نو راضی کیتا, اللہ انہوں نو راضی کر رہا ہے. توجہ ہے نا, انہوں ساری زندگی رب دی عبادت کیتی ہے, راتاں جاگیاں. تھوڑا جا اگے جائیے نا, اگے قبرستان ہوندا میانی صاحب, ایک قبر اوتھے وی ہے جنہیں تہجد نہیں سی پڑھی کدی, جنہیں کدی پانچ وقت نماز بھی نہیں سی پڑھی, جیڑا ان پڑھ سی, ان پڑھاں دا پتر سی, لوہاراں دا پتر سی, تے کم کردا سی لوہارا, اتوں ویکھ کے قرآن بھی نہیں سی پڑھیا تے نماز بھی نہیں سی پڑھدا, کوئی ایڈا عالم بھی نہیں سی تے فاضل بھی نہیں سی, کوئی تبلیغ بھی نہیں سی کردا. رب کعبہ دی قسم اٹھا کے نہ میں اندر دربار دے داخل ہویا تے جیڑیاں رحمتاں مینوں ایتھے نظر آئیاں اوہی رحمتاں مینوں اوتھے نظر آئیاں. اللہ کرے میری گل تیرے دل وچ گھر کر جائے, جیڑیاں رحمتاں ایتھے اس دربار تو نظر آئیاں اوہی رحمتاں اس دربار تو نظر آئیاں, جیڑے کیف تے مستی اس مزار تو نظر آئے اوہی کیف تے مستی اس مزار تو نظر آئے. میں کیا مولا او تے عبادت کرتا رہا, اے تے عبادت گزار بھی نہیں سی. فرمایا اے ہوئی تے گل غوث کتب سب اورا اورے رے, عاشق جان اگیرے ہو جس منزل تے عشق پہنچاوے اتھا غوث نہ پاندے پھیرے. فرمایا جی اے مقام لینا چاہندے ہو پھر مصطفیٰ تو مرنا پینا, پھر جان دینی پینی ہے رسول تو, پھر اے مقام ملے گا, پھر محنت کرن دی ضرورت نہیں,
پھر ساری ساری رات جاگن دی ضرورت نہیں جتے مقدرہ چے بیرت نصیب نعمت نصیب ہو جائے پھر انہاں دے درباراں وچوں وی اسی طرح انوار تو جلی یاد پھوٹ دے اور میں عرض کیتی کہ انہاں اتوں ویکھ کے قران نہیں سی پڑھیا تے جدوں نبی پاک دے داموس واسطے راجپال خطری نو واسطے جنم کیتا تے میاں والی دی جیل وچ گئے تے پیر سید دیدار علی شاہ صاحب حزب الاحناف والے آپ ملاقات کرن واسطے گئے تے آپ سورہ یاسین دی زبانی تلاوت کر رہے ہیں شاہ صاحب پریشان ہو گئے اچھا غازی صاحب تواڈے متعلق تے سنیا سی تسی اتوں ویکھ کے قران نہیں پڑھے تے سورہ یاسین زبانی تلاوت کر رہے ہو اکھا میں جتھرو آ گئے رو کے آکھیا شاہ جی جنہاں نال ڈائیاں نے سارے علوم آپ پہ ہی آ کے پڑھا گئے جنہاں نال ڈائیاں نے سارے علوم آپ پہ ہی آ کے دے گئے کوئی مصطفیٰ دا بنے تے صحیح مصطفیٰ نال کوئی محبت کرے تے صحیح میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال کوئی محبت کرے تے وہ نویکڑیاں نہیں چھڑ دے اونوں کلیاں نہیں چھڑ دے حدیث سن علیکم بالمؤمنین رؤوف الرحیم مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو میں عرض کرنا چاہنا اسی سرکار دے ذکر دیاں معاف نہ سجانے ہاں لیکن اسی سبق حاصل نہیں کر دے کہ سرکار دا ذکر کرانے کیوں کی وجہ اصل مقصد کی یہ محافل سجان دا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں پیاریاں پیاریاں گلاں سن کے تے انہاں تے عمل کیتا جائے اسی کی کرنے ہاں اساں کدی نماز دے نیڑے نہیں گئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے جڑا بندہ جان بوجھ کے ایک نماز ترک کر دے اللہ دا نام دوزخ دے دروازے تے لکھ دیندا استغفراللہ آقا فرمایا نماز میری اکھا دی ٹھنڈک کے تواڈے وچوں جڑا نماز پڑھے گا سمجھو آقا نو راضی کردا ہے تے جڑا نہ پڑھے اونے راضی کیتا ہے ناراض کیتا ہے تے کوئی بندہ نہیں چاہندا آقا ناراض ہو جائے اگر غلامی ہے رسول میں موت بھی قبول ہے یہ نعرہ لگاتے ہو تو یہ بھی کہا کرو غلامی رسول میں پانچ وقت کی نماز بھی قبول ہے غلامی رسول میں روزہ بھی قبول ہے نرے غلامی رسول ہے جب موت ہی قبول نہیں کرنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے بھی چلنا ہے اتباع رسول کرنی ہے اتباع کرنی ہے مصطفیٰ دی پیروی کرنی علماء نے تین تعلق بیان کیتے ہیں تعلق اعتقادی تعلق حبی اور تعلق عشقی تعلق اعتقادی کی ہے جدو بندے دا اعتقاد مصطفیٰ تے ہو جاندہ ہے خدا سمر انسان نوے ملتا ہے کہ دین نو پھیلانے چھ نصرت کردہ ہے مدد کردہ دین نو پھیلانے چھ تے جدو تعلق اعتقادی کمال تے چلا جائے پھر تعلق حبی جنم لیندہ ہے تے او دا سمر ملتا ہے کہ بندہ جتھے نبی پاک دے دین نو پھیلان چ نصرت کردا ہے نبی دیاں سنتاں تے بھی عمل کردا ہے تے جدوں تعلق حبی عروج تے چلا جائے پھر تعلق عشق کی جنم لیندا ہے اور او دا ثمرے ملدا ہے کہ بندہ فنا پھر رسول دے مقام تے فائز ہو جاندا ہے فنا پھر رسول دے مقام تے فائز ہو جاندا ہے پھر رسول دا ہر فعل اپنی زندگی دا مقصد سمجھدا ہے مقصد سمجھ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی چھوٹی چھوٹی سنت نو بھی پورے کر دیں اور تانوں پتہ جیڑا نبی پاک دی ایک سنت نو زندہ کرے انہوں سو شہید دا ثواب ملتا ہے سبحان اللہ اللہ فرما رہا ہے جیڑیاں چیزاں اللہ تعالی دے رسول نے تانوں دتیاں نے للہ دیندا ہے تے للہ جنہاں تو منع کردا انہاں تو منع ہو جاؤ اسی سوچئے ذرا گریبان چاتی پائیے اللہ اور اس رسول نے جنہ چیزیں تو سنو منع کیتا کہ اسی ہو رہے ہیں دعوے ساڑے بڑے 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 نے لیکن عمل ساڑے جو کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو
ایک گل ذہن وچ رکھنا، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، اسیں لے کے جانا ہے جنت چ لے جاؤ پویں دوزخ چ لے جاؤ، اس جسم نو اساں عملاں نال لے کے جانا ہے قبر وچ، اگر چنگے کام کران گے جنت دی کھڑکی کھلے گی، برے کران گے تے دوزخ دی کھڑکی کھلے گی۔ حضرات میں عرض کرنا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں سنتاں تے عمل کرن والا او دے چہرے اُتے چمک ہوئے گی، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دی چمک، اور رنگ دا پاویں کالا ہی ہوے لیکن پیار رسول نہ کردا ہوے سنتاں تے عمل کرن والا ہوے۔ اسی ہر او کام کرنے ہاں جڑا شریعت نے مانے کیتا ہے، ساڈے پنڈا تھاواں دے بندے شراب نال بڑی محبت کردے نے، حالانکہ قرآن منع کیتا ہے شراب نسے قطعی تو ثابت ہے حرام۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم فرماندے نے شراب دا ایک قطرہ زمین تے ڈگا ہوے او دے اُتے ایک دریا بگے، پھر او دے اُتے ایک زمین ہوے او دے اُتے جڑا اناج اُگے او وی میں کھانا حرام سمجھنا، یہ ممانعت ہے شراب کی۔ ساڈے خیالات کچھ ہور نے، اسی سوچنے ہاں کہ جڑی چیز پی کے یا کھا کے بندے نو بہکاوے نا وہ کر لینی چاہی دی، لیکن ایسا نہیں، جڑی چیز حرام ہے ہوتا ایک لکمہ میں اندر گیا تو حرام ہے، اس واسطے اللہ سانو اے عمل دےوے کہ اسی ایدے تو اعراض کریے، اللہ تعالیٰ سانو برے کمہ تو بچن دی توفیق دےوے، چنگے کمہ وال رغبت ساڈی ہو، اور جڑے بندے محفل جنہاں نے سجائی ہے وہ بندے سن لو، محفل پاک سجان دا مقصد اے کہ آندے سال نو لوکی ویکھن بھئی اے بندے محفل سجاندے رہنے تے انہاں اُتے سرکار دی محبت دا رنگ چڑھ گیا، ایہدا اے مقصد نہیں کہ اج محفل کرا لئیے تے سارا سال اساں مسجد دا منہ نہیں ویکھنا، اساں مسجد تے وڑنا ہی نہیں، مولوی صاحب کلے ہی بانگ دے کلے ہی نماز پڑھ، ایک کام نہیں کرنا، ساڈے چہرے تو نظر ہونا چاہیے سرکار دے امتی نے سرکار نال پیار کرنا ہے، پھر محفل پاک منان دا سوال، اسی پندرہ پندرہ بی بی سال نبی دے ذکر دی محفل سجا کے بھی جی اگر نماز دی سانو عادت نہ پوے چہرے اُتے نبی دی سنت نہ سجے تے وہ پندرہ سال دی محفل ایک بھی قبول نہیں، پھر اسی سٹیج تے کھلو کے نا میں تھا کیا مجھے کیا بنا دیا، کی بن گیا تو غوث پاک بن گیا، ککھ بھی نہیں بنیا، سٹیج جاؤں تے چڑھ کے جھوٹ بولنے یہ ایمان نہیں ہے، جیڑا نات خان داڑی نہ رکھے کہ آکھے میں تھا کیا مجھے کیا بنا دیا کی بن گیا ہوگا، اس واسطے سانو سوچنا چاہیے کہ کیا جو اسی کہہ رہے ہیں وہ اسی کر رہے ہیں، لما تقولون ما لا تفعلون، اج مسجداں خالی نے نماز پڑھن واسطے نمازی نہیں، میں تانوں اہل دے والے نوں عرض کرنا مسجد جایا کرو نماز پنج وقتی پڑھیا کرو، سکھ نوں کوئی بندہ کہے 2000 روپیہ لے تے داڑھی من آکھے گا 10000 وی دےویں تے نہیں مننی، کہے گا کیوں اندا گرو دی سنت، حالانکہ دا گرو جھوٹا ہے وہ آپ جھوٹا ہے وہ دا دھرم جھوٹا ہے، وہ جھوٹے گرو دی انی گل ماندا ہے کہ پیسے تسی جیبوں وچ دیو تے ہو داڑھی منان واسطے تیار نہیں، ساڈا نبی سچا ہے ساڈا دین سچا ہے اسی سچے ہیں، ہتھوں پیسے دے کے داڑیاں منوا دے نہیں، بڈے بڈے بابے رگڑا کے داڑھی منا کے تے پھٹکڑی لوان دین تے جے قبر وچ پوچھیا ما کنت تقول فی حق حاضر رجل تے آقا فرما دیتا ایتھے کولو کی پوچھ دیو ایتھا تے جیڑا ہی میرے غلاماں والا ہے، کو جواب دے سکنے؟ حضرات آخری گل ہے والدین دا احترام، جڑا بندہ ماپیاں دا احترام نہیں کردا او کدی جنت وچ نہیں جا سکدا، میں سانگلا ہل تو چل کے آیا تساں بڑی عزت کیتی ہے بڑی محبت کیتی، ہاں میں سید زادہ میں تواڈے سامنے ہاتھ جوڑے نے سچی دسیا جی میں ہاتھ جوڑے نے تواڈے سامنے تسی سچی دسیا جی میرے مرتبے وچ کمی آ گئی، علامہ صاحب تسی ادھر آؤ ایتھے بیٹھ کیوں جی میرے مرتبے وچ کمی آ گئی، بولو میرا قد چھوٹا ہو گیا
میں تانوں نہیں جان گا اگر نہ جان دیا ہویا میں تواڈے سامنے ہاتھ جوڑے میرے مرتبے وچ کمی نہیں آئی مسلمانوں گھر جا کے اگر ناراض ماپیاں سامنے تسی ہاتھ جوڑ لو گے تواڈے قد چھوٹے ہو جانے بولو کی فرق پے جائے گا سٹیٹس وچ ہن وقت پتہ نہیں سا کدوں نکل جانا ہے کدوں جان نکل جانا ہے جنہاں دے ناراض نے گھر جا کے ماپیاں دے پیر پھڑ کے مناؤ کیونکہ والدین اگر ناراض نے تے پھر کدی جنت وچ نہیں جا سکدے پاویں ہر سال بندہ حج کرے اس واسطے سانو چاہیے کہ سانو والدین دا احترام کریے جیو تو ایسے جیو کہ ہر کوئی تیرا احترام کرے مرو تو ایسے مرو دشمن بھی تجھے سلام کرے قبلہ